اپنے بالا کو سیدھا سیدھا بالی وال ساڈا آکھا شاکھا دھڑکے چنگے ہونے اللہ کرے کوئی دھڑکے دے من والا بندہ ہونے جلے گندے راہ تے ٹر پیو سے دھڑکا نہ آیا کی دے ویسوں آج کوئی بچاون والے تے بیٹھے سیدھی راہ لاون والے تے بیٹھے یہ دھڑکے دی برکت ہی ہے آپ فرمایا دو دھیاں ہیں ہوا کہ جیا آپ فرمایا اللہ سیدھا قرآن دے اگر دو دھیاں ہوئیں وارث پیو وراثت چھوڑ دے ونجے ور انہاں کو سولوس دو تریجا ایسا دو آپ فرمایا 600 تو تریجا کرواں ہوا کہ 200 آپ فرمایا دے دو چا ہوا کہ 400 آپ فرمایا باقی کیتی بچا ہوا کہ 200 آپ فرمایا بھلا تاری اماں ہے کیا تاری اماں ہے انہاں کہ جی اماں ہے آپ فرمایا چلو بلی میں کرو اللہ سیدھا قرآن دے والے آبا وائے لکل واحد منہم السدس اماں کو سدس دو چھواں حصہ اوکے اماں کو میں دو آپ فرمایا 600 تو چھٹا حصہ کرو کیڑا بن دو کہ 100 آپ فرمایا اٹھے دو کتنی بن گیا 500 آپ باقی کتنی بچا آپ فرمایا بھلا تھوڑی بھابھی ہے مر گئے انہی سال ہے انہاں کہ جی آپ فرمایا گھر والی کو 8واں حصہ دو باقی 75 آپ فرمایا کل کتنی دی گیا وہاں کے 575 آپ فرمایا باقی کتنی بچا باقی 5 آپ فرمایا بھلا یہ رسا تیرے 12 بھیرا جیندے ہیں توجہ کرو 12 بھیرا جیندے ہیں انہاں کہ جی آپ فرمایا کتنی بچے ہیں 5 آپ فرمایا بھیرا میں کو دعا دو وہاں کہ جی اگر 12 ہوئے تو دعا دے تو 24 بن دیں آپ فرمایا 24 اڑے چلو باقی کتنی بچا وہاں کہ 1 آپ فرمایا 595 گیا باقی 1 بچا وہاں کہ جی آپ فرمایا بھلا تو 13 بھیراواں دی کلی ہکا بہنا میں وہاں کہ جی فرمایا وراثت ہے 1 دینار بچے وہاں کہ جی فرمایا داؤد 1 دیتے وہاں کہ جی فرمایا ول کی دے روندی ودی ہے میرے داؤد فیصلہ تو ٹھیک کیتا سبحان اللہ سبحان اللہ عالم تے الذین دا یؤمنون دا معنی کہنا سبحان اللہ والذین جاؤ دا معنی کہنا سنے سبحان پونا گھنٹہ موقع وے حالی میں اللہ دین دے کھڑا حالی اگر کہنی سے ٹو رہے ہونا کر اجازت دے ہوتا اگلا ورکا بلاما سبحان اللہ پیرے والے انتظار اچ بیٹھے کوئی وال آدھے حسن پتہ نہیں کہہ لے آیا والو ڈے بھجنے سے پر روڈا دی حالت اے ہے تساں سونے بنے کرو یار تساں ٹائم دیتا آئی جلدی دا وال میرے کو لیٹ ٹائم دیتے ہوئے تساں لیٹ آئے ہوئے میرے کو تھوڑا تھوڑا پتہ لگ دے تساں نال کر گینو اساں جلے ہی کلی نہیں تو نال کی تھی اللہ دی قسم میں پانی دا وارا ہوئے تساں آدھا گھنٹہ پہلے ٹکے دے آبا یہ ٹکے دے پہلے تم آبا نے جڑے ٹکا بکا بدلامنا ہوں دے پندہ پہلے وانج باوے کوئی ایڈے ایسا زمین بنامنی ہوں دیئے سبحان اللہ جلے تلاوت تھی دیئے ویلے زمین وال سدھی تھی دیئے وال جلے نات شریف تھی دیئے والوں ویلے رمنی تھی دیئے وال جلے رمنی تو دی آوے دیئے تو ساں وطر دے آندے میں وال مولویاں دے قرآن ہی دے ویندے محمد دا فرمان دے قرآن حدیث تے بیج پاوے دن تے وال پیر سلطان العارفین ہی کو جملہ فرمے دن الف علا چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی ہو نفی اثبات تا پانی ملیا ہر رگے ہر جائی ہو اندر بوٹی مشک مچایا جام پھلاتے آئی ہو جیوے مرشد کامل باؤ جائے بوٹی لائی سبحان اللہ سبحان اللہ نہر دا پانی لگتا ہے